بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، میں واجد علی اعوان۔ امید ہے سارے ویر خیر خیریت نال ہوسو۔ تے جناب دی خدمت وچ حاضر ہویاں نویں سال دے کچھ نویں دوہڑے لے کے۔ امید ہے کہ تساں لوگاں نوں پسند آسن۔ اگر تہانوں پسند آون تے اس ویڈیو نوں لائک اور شیئر وی کرنا ہے اور میرے چینل نوں سبسکرائب وی کرنا ہے، جنہاں دوستاں حالے تائیں سبسکرائب نہیں کیتا۔ تے بیل آئیکن نوں وی دباونا تاکہ آون والی ہر ویڈیو جناب تک پہلے پہنچے۔ جناب دی محبتاں دا بے حد شکر گزار۔ چلو جی، ویڈیو شروع کردے ہاں۔ بھئی اجاں عید دے دکھ پئے نہ ہن بھلدے، نویں سال دی خبر ڈھہی گئی۔ او سنجے شہر اچ اجڑیاں راہواں تے میری آس امید مری گئی۔ او اس سال وی میری اودراں دی تحریر پرانی تھی گئی۔ او تیری یاد دی بھیڑ اچ اسد دا چن میری ساری عمر کھڑی گئی۔ بھئی زندگی دے ڈنگ جو پورے کرنے نیں، ودے جیندے ہاں فی الحال اے۔ او تیتھوں نکھڑ کے سجن مکمل ہویا اے، اج اسد دا پنجواں سال اے۔ او میرے جتنی خدمت کہیں نوں کرنی، سدا کہیں نوں راہنا نال اے۔ او غربت دے خوف توں چھوڑ گیا اے، چنگا نوں کیتا لجپال اے۔ بھئی اساں پچھلے سال دے اودرے ودے آں، ساڈی آ کے اودر لاہ ونج۔ او موقع ملے ای وطن تے آون دا، چلو سادر پھیرا پا ونج۔ او مینوں ملک دے مہنے مار گھتیسن، ہک واری شکل وکھا ونج۔ او ساری زندگی اسد دعائیں دیسی، میرے ترٹے ہوئے مان ودھا ونج۔ بھئی میرا کوئی نہیں ہور زمانے تے، میرا پیار وسار کے ونج نہیں۔ او نفرت دی کندھ میری اکھی دے سامھے، میرا سجن اسار کے ونج نہیں۔ او سارا سال میں تیاں دیاں منتاں دتیاں، میرے جذبے مار کے ونج نہیں۔ او دو چار دیہاڑے اسد دے شہر اچ میرا ڈھول گزار کے ونج نہیں۔ بھئی اگے وانگوں اے وی گزر گیا اے تیرے ہجر فراق اچ سال اے۔ او انجے رہی اے زندگی مشکل وچ، انجے حال رہیا بے حال اے۔ او تیرے بارے روز آزاد کریندن میرے شہر دے لوگ سوال اے۔ او جیندے نال ہنی لائیاں او چچ کے، کدے گیا ہے او بھائیوال اے۔ بھئی اتوار نوں لازمی آ کے ملساں، اے پچھلے سال دی گل اے۔ او ساڈے دل تے اجاں تائیں لکھی ہوئی اے، توئیں چن بھائیوال دی گل اے۔ او نویں سال اچ اسد نوں ملن دی کر، میرے مندڑے حال دی گل اے۔ او کیہڑا توں امریکہ وسدا ہیں، میرا چن ساہیوال دی گل اے۔